اس آستے میں محفلاں سجاواں، اس آستے میں محفلاں سجاواں، میں محفلاں سجاواں، کدی تے سرکار آن گے۔ اب مل کے سب نے پڑھنا ہے۔ اس آستے میں محفلاں سجاواں، میں محفلاں سجاواں، کدی تے سرکار آن گے۔ روز راواں وچ پلکاں بچھاواں، میں پلکاں بچھاواں، کدی تے سرکار آن گے۔ روز راواں وچ پلکاں بچھاواں، کدی تے سرکار آن گے۔ اس آستے میں محفلاں سجاواں، کدی تے سرکار آن گے۔ کدی غازی کدی شاہ سکلین دا، پاک زہرا تے حسن حسین دا۔ شاعر نے بڑا ہی پیارا واسطہ پیش کیا ہے اللہ کی بارگاہ میں۔ کدی غازی کدی شاہ سکلین دا، پاک زہرا تے حسن حسین دا، پاک زہرا تے حسن حسین دا۔ او ایڈے سونے سونے واسطے میں پاواں، ہائے واسطے میں پاواں، کدی تے سرکار آن گے۔ ایڈے سونے سونے واسطے میں پاواں، ہائے واسطے میں پاواں، کدی تے سرکار آن گے۔ روز راواں وچ اکھیاں بچھاواں، کدی تے سرکار آن گے۔ اور جب بندے کو حضور کے آنے کی آس لگ جاتی ہے، پھر اس بندے کی کیفیت کیا ہوتی ہے؟ شعر دیکھیے گا۔ کنڈی جد وی ہوا دے نال ہلدی، او کلی اس ویلے دل والی کھل دی۔ کنڈی جد وی ہوا دے نال ہلدی، او کلی اس ویلے دل والی کھل دی، او کلی اس ویلے دل والی کھل دی۔ رین ہر ویلے بوئے تے نگاواں، ہائے بوئے تے نگاواں، کدی تے سرکار آن گے۔ رین ہر ویلے بوئے تے نگاواں، ہائے بوئے تے نگاواں، کدی تے سرکار آن گے۔ اس آستے میں محفلاں سجاواں، میں محفلاں سجاواں، کدی تے سرکار آن گے۔ روز راواں وچ اکھیاں بچھاواں، ہے اکھیاں بچھاواں، کدی تے سرکار آن گے۔ اور یقیناً حضور ہر عاشق کے گھر تشریف ضرور لاتے ہیں، ہم سب کا یہ عقیدہ ہے۔ شاعر نے کیا خوبصورت اینڈ میں مقطع لکھا ہے، شعر دیکھیے گا۔ شہزاد تیرے لیکھانوں جگا گئے، او ویکھ لے مدینے والے آ گئے۔ نعرہ رسالت۔ شہزاد تیرے لیکھانوں جگا گئے، او ویکھ لے مدینے والے آ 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 گئے۔ تو تے اس لئی
بھردا سے آواں ہاں بھردا سے آواں کدی تے سرکار آن گے تو تے اس لئی بھردا سے آواں کدی تے سرکار آن گے اس آس تے میں محفلاں سجا